وبلا ريب وبلا مدد والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الرسل أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ مالک خالق رازق دے واسطے، بے شمار درود و سلام نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، ہفتہ وار پروگرام دا سلسلہ جاری و ساری۔ گزشتہ درس اندر سیرت سیدنا آدم علیہ السلام دا تذکرہ کچھ کیتا، اور کچھ باتاں آج ہون گیاں۔ مالک حقیقی کولوں دعا ہے کہ اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ اس جگہ تے پہنچے سا کہ اما حوا علیہ السلام نے شیطان دی بات جدوں سنی فوسوس لہم الشیطان، کہ شیطان نے انہاں دوواں نوں وسوسہ پا دیتا، چونکہ جنت دے وچ رہ سن، یا اس تو پہلے کہ شیطان نے سجدہ کرن تو انکار کر دیتا۔ اصل گل اس پوائنٹ تے سی، انہیں کہا کہ میں سجدہ نہیں کرنا، انہاں نوں تسی مٹی دے اندروں بنایا ہے تے میں اگ وچوں بنیا، تے چونکہ خاکی نوری ناری تین مخلوقاں نے، فرشتے نوری نے اور جڑے جن نے وہ ناری نے، انسان جڑا ہے یہ خاکی ہے، اور انہیں کہا کہ میں اگ جو پیدا ہویا تے اگ دا کام ہے شولا اوتا نو بڑکنا، تے مٹی دا کام ہے تھلے نو جانا، تے میں سجدہ نہیں کرنا۔ اللہ نے رد دیتا۔ ہن پھر اللہ کریم نے آدم علیہ السلام نو کہا کہ تسی جنت دے اندر رہو، تے آدم علیہ السلام پریشان سن، تے اللہ کریم نے کھبی پسلی دے وچوں اما حوا علیہ السلام نو پیدا فرما دیتا، کھبی پسلی چوں۔ اور کھبی پسلی جڑی ہے اے جڑا ابھار والی ہے، بلکہ بعض نے تاس لکھیا ہے کہ ٹیڑا ہے، بعض نے لکھی اے پسلی ہے۔ کھبی پسلی دے وچوں اما حوا علیہ السلام نو اللہ نے پیدا کیتا ہے، اور انج سمجھو کہ عورت دی خلقت، عورت دی پیدائش کھبی پسلی دے وچوں ہے، اللہ دے رسول نے بھی فرمایا ہے۔ اور اگلی گل بھی وہ بھی فرما دیتی کہ اے جڑی پسلی ہے ونگی ہوندی ہے، تے اینو سیدھا کرن لگ پو گے تے ٹوٹ جائے گی، تے سیدھی ہو سکتی، اے ٹوٹ جائے گی، سیدھی نہیں ہو سکتی۔ تے پھر آقا نے فرمایا ان دے ٹیڑے پان تو ہی ورچا کے کام لے جایا کرو، اینو سیدھا کرن لگو گے توڑ باؤ گے، توڑنا کیے وہ طلاق ہو جائے گی۔ تسی سیانے لوگ بیٹھے ہو، فطرت اللہ کریم نے بنا چھڑی ہے کہ کتے رات پہ جائے، لڑائی ہو جائے تے بندہ ایک مار دے تے آدھی ہون مار، پھر اور دو چھوٹ جاندیاں نے، پھر ہون مار، پھر اور دو چھوٹ گیاں ہون مار، ایوے کر دیا تے جناب پورا جسم جیڑا ہے وہ مار دے نال ون سونا بن جاندہ ہے، لیکن ہون مار والی گل مک دی کیوں دی؟ اس واسطے محبوب علیہ السلام نے فرمایا
کہ آہستہ ترتیب نال آہستہ آہستہ تربیت کرنی ہے، آرام نال کرنی ہے۔ جے آکھو جویں مجھ نوں نالکے نال دوائی دے دی ہے، اکو واری نالکا سٹیا دوائی اندر گئی، جے آکھو گے ایویں اکو واری ٹریننگ یافتہ کر دینا ہے تے جھوٹ ہے۔ اس واسطے آقا نے فرمایا کہ ترتیب نو مد نظر رکھو، ہولی ہولی کر دیاں عادت بدل جاندی ہے، وگرنا مشکل ہے تے تسی ٹیڑے پام تو ہی کام لیندے ہو۔ اور جویں سیانے لوگ آندے نے تانوں گیاریا تے گیارے کام سواریا۔ اس واسطے بھائی تانوں گیارے والی گل ہے تے اس واسطے اسلام نے جدو فطرت انسان دی دس دیتی ہے تے پھر ان دے مطابق اگر وہ امپلیمنٹ کرتا ہے، عمل کرتا ہے تے پھر وہ سکھی رہتا ہے۔ اگر کسے دی ماں ہے تے کسے دی بیٹی بھی ہے تے کسے دی بہن بھی ہے تے کسے دی بیوی بھی ہے، ہر موڑ تے لیکن ہے عورت۔ اس واسطے اما حوا علیہ السلام کھبی پسلی جو پیدا ہو گئیاں، آدم علیہ السلام نے اٹھ کے ویکھیا بھی تو کتھوں؟ کون کہن لگیا کہ میں ہوا۔ آدم دا مان ہے مٹی، مٹی جو پیدا ہوئے عدیم الارض زمین دا جڑا چھلکا ہے انہوں کیا جاندہ ہے، یا عدم گندم نو بھی کیا جاندہ ہے۔ اس واسطے اس چیز نو لے کے ان دا نام رکھ دیتا گیا آدم علیہ السلام دا۔ اور ہوا دا معنی ہوتا ہے زندگی، زندہ دے وچوں پیدا ہو جا، زندہ دے وچوں پیدا ہویا، ان دا معنی ہے ہوا۔ جب تو کون ہے میں ہوا، اے کادے لی اونے چرنو رب دی طرفوں پیغام آ گیا کہ اینو میں تیری بیوی بنا دیتا ہے تے تسی پریشان سو تے اینو بیوی بنا دیتا ہے تے ہن سوکھ نال جنت دے وچ رہو۔ تے اس واسطے بھائی جائیداد جنی بھی ہوئے، مالو متا جنہ بھی ہوئے، جو کچھ بھی ہوئے، اگر زوجہ محترمہ نہیں تے بندہ سوکھ اختیار کر سکتا۔ تے لیکن جے اگر بیوی سکون واسطے بنائی ہے تے جے بندے نو سکون نہیں تے بیوی دا فائدہ کونی، جے بیوی نو سکون نہیں تے بندے دا فائدہ۔ اس واسطے بندہ بڑی تو اوکھا، بڑی بندے تو اوکھی، ایک کام صحیح نہیں، سوکھ برباد ہو جاندہ ہے۔ اس واسطے لچک پیدا کرو، نرمی پیدا کرو، اگر کمی کتائی ہے تے ان دے تو صرف نظر کر کے تے سوکھ دی زندگی گزارو۔ اگر سکون نہیں تے پھر فائدہ نہیں۔ اور ایتھے اللہ کریم نے اما حوا نو پیدا کر کے آدم علیہ السلام نو آکھیا کہ تسی تے تہاڈی بیوی جنت دے وچ خوشی خوشی رہو۔ جی اللہ جی رہن لگ پے۔ فوسوس لہم الشیطان، شیطان نے انہاں دوواں دلاں دے اندر وسوسہ پاونا شروع کر دیتا۔ میں گزشتہ درس دے اندر دسیا سی شیطان دے کول پاور بڑی ہے، انہیں جناب جنت جو تا تسی آنکھوں دے کٹ دیتا تے پھر وسوسہ کیویں پا دیتا۔ اور وائرلیس دے ذریعے لالا کتے بھی ہوئے بندہ گل ہو جاندی ہے، فون دے ذریعے ہو جاندی ہے، سارا کچھ ہو جاندہ ہے۔ تے وسوسہ کیوں نہیں پی سکتا؟ کان دے دوجے منے کھو کے بھی وسوسہ پی سکتا ہے۔ اوتھے جو پستول لے کے کھو جائے تے ڈرتا پئی ہے ایتھے بندے نو آئی جانا ہے، مولوی صاحب دے پیر کمبی جانے نے کتے کملہ ہے ماری نہ دیندا ہوئے، نکے نکے بال نے جا جاندیاں ہو جائے، مسئلہ بن جاندہ ہے بھائی، ڈر آ جاندہ ہے۔ آخر انسان چو ہویا وہ کتا اتھے بھونکن لاپے بندے یا لتا ایتھے کمبل لاپے دیا نے بولی کتا کڈا بڑا ہے تے گل نہ پی جاندہ ہوئے۔ او بھائی انہیں وسوسہ پایا پوے دور کھو کے پا دیتا، اور وسوسے وچ انہیں آکھیا سی یا تا تسی فرشتے بن جاؤ گے یا ہمیشہ ہمیشہ رہن والے بن جاؤ گے۔ دو چیزاں بندے دی پسند نے، نمبر ایک ہمیشہ جوان رہے، ہمیشہ جوان رہے بندے دی پسند ہے، کیوں دی؟ تے دوجے نمبر تے ہمیشہ خوبصورت رہے، کیوں بھائی؟ تے تیجے نمبر تے ایک صاحب ثروت رہے، گھر سونا ہوئے، گڈی سونی ہوئے، سارے نظام سونے ہوئے، یہ بندے دی خواہش ہے۔ اور یہ خواہش پوری کر دیا مٹی دے منہ چلا جاندہ ہے، لیکن یہ خواہش پوری ہوندی نہیں۔ اس واسطے انہیں ایو ہی امیداں دلائیاں تے بابا جی تا ویر گئے، اما جی گل من گئیاں،
وَقَاسَمَهُمَا انہیں قسمہ کھا دیاں، قسمہ کھا کے بھی میں تہاڈا خیر کھاں، تے رب نے تہانوں اے درخت تو روکیا پھل کھان تو، تے اے پتہ جے کاہدے واسطے روکیا ہے، کاہدے واسطے بھی یا تے تسی ہمیشہ فرشتے بن جاؤ، ہمیشہ سونے رہو، ہمیشہ تسی جوان رہو، دوجے نمبر تے ہمیشہ جنت چ رہو۔ کیوں بھائی ایو تین کھا چاہنے تے تینے ہی دلائیاں، لیکن وہ من گئے، انسان دی فطرت لچ کے من گئے، درخت دا پھل چکھیا تے آدم علیہ السلام تے اما حوا علیہ السلام اللہ کریم نے جنت دے وچوں زمین دے اتے اتار دیتا، جنت جو زمین دے اتے اما حوا تے بابا آدم علیہ السلام آ گئے، جنت دا لباس لا لیا تے زمین دا لباس پہ گیا تے اتر آئے، بابا جی اترے نے سری لنکا دے اندر، اما جی جدے دے اندر، ایتھے رب نے اتار دیتا، فاصلہ درمیان دے اندروں واو ہے، سری لنکا پتا جے کتھے اے اپنے ہندوستان دے وچ، ہندوستان کیڑا ہے؟ پاکستان، ہندوستان، افغانستان، سری لنکا، بھوٹان اور مالدیپ، یہ سارا جنہ ایریا ہے سارا ہندوستان دے وچ ادو شامل سی، اور سری لنکا ہوے کہ جتھے محمد بن قاسم نے حملہ کیتا سی، راجہ دار نو شکست دیتی سی، اور اوتھے اسلام اجے بھی بہت زیادہ مسلمان نے، اور بلکہ سارے نالوں ہندوستان چ پہلو مسلمان اگر ہوئے نے تو سری لنکا دے اندر ہوئے نے، عرب تاجر آئے نے، انہاں شادیاں کیتیاں، اوتھے رہ آبادیاں کیتیاں تے مسلمان اور لوگ اٹھ اٹھا کے اس علاقے وال زیادہ گئے، کیونکہ آدم علیہ السلام دا آج کل بھی بعض نے لکھیا کہ اوتھے 5 فٹ 6 انچ یعنی کہ 5.5 فٹ پیر قدم آدم علیہ السلام دے ہوتے موجود نے، اور وہ نقشہ موجود ہے پہاڑے اچھا بڑا ان دے ہوتے، اور اے جناب اوتھے آدم علیہ السلام اتر آئے، اما حوا جدے دے اندر، جدہ دا معنی ہی ہوندا ہے دادی، دادی دادا، اس واسطے اوتھے اترے، اور پھر آدم علیہ السلام نے فَتَلَقَّى آدم من ربہ کلمات، آدم علیہ السلام نے کچھ کلمات رب رحمان کو لو سکھے، تے انہوں نے پھر دعا کرنی شروع کر دی تھی، کالا دونوں نے سکھے، اما حوا نے بھی تے بابا جی نے بھی، کالا تسنیہ دا سیگا، تے وہ الفاظ کیڑے سن جیڑے اسی صبح شام دوپہر پڑھنے ہاں، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ آؤ میں دوجی گل دس دیا، ایتھے میں دے بلکہ کیا کرنا، حدیث دے اگر جناب دیکھیے اون دے اصل نو تے ایو بات مل دی ہے کہ جدوں بندہ دعا کرے تے بڑی نو ضرور شامل کرے، اگر عورت دعا کرے تے اپنے خامد نو شامل کرے، اگر خامد دعا کرے تے بچیاں نو شامل کرے، اگر بچے دعا کرن تے ماپیاں نو شامل کرن، حتیٰ کہ فرمایا امام دعا کرے تے کلا نہ کرے بلکہ اپنے مقتدیاں نو شامل کرے، مقتدیاں نو شامل کرے۔ حدیث وچ موجود جدوں دعا کرے پویں کلا کرے پویں اجتماعی کرے، لیکن ساریاں دی سانجی دعا کرے۔ اور تیجی حدیث آقا نے فرمایا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ، گھر دا سربراہ جڑا ہے وہ گھر دا امام ہے، علاقے دا سربراہ علاقے دا امام ہے، ملک دا سربراہ ملک دا امام ہے۔ اس واسطے جدوں بھی امام دعا کرے تے رعایا نو شامل کرے، تے ایتھے کی آکھیا ربنا ظلمنا
تے بیوی جدے دے اندر آدم علیہ السلام کی تھے، لیکن اندہ چیتا نہیں بلایا، جمع دا لفظ نہیں دے برتے آپ سیانے لوگ بیٹھے تھے، آکھیا کیے ربنا ظلمنا تسنیہ دا سیگا اللہ اسی دوواں نے گناہ کیتا ہے، پہمیں بیوی کیتا ہے پہمیں بندے کیتا ہے، تے آکھیا کی ظلمنا انفسنا اللہ اپنی جانا تے ظلم کیتے، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ تو اگر سانو دوواں معاف نہ کیتا ہے ہی زمین تے دوویں سی زیادہ ہے ہی نہیں سی، لیکن شامل کیتے اسے واسطے تا میں کیا کرنا، اور رحمت دا دریا الہی تے ہر دم وغدا تیرا، تے جے ایک قطرہ او دے دے مینو تے کم بن جاؤ میرا، او جے اسی ویکھیے اپنے عملاں والے تے کچھ نہیں ساڈے پلے، تے جے ویکھیے تیری رحمت والے تے بلے ہی بلے بلے، ایسے واسطے اللہ تا قرآن اندر استغفروا ربکم فقلت استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ اللہ کریم آندل ہے استغفار کرنا تہاڈا کم ہے، تے آسمانہ تو رحمت اتار دینا، گناہاں نو معاف کر دینا، رزق دی فراخی کر دینا، گھراں دے اندر سکھ نصیب کر دینا، بچیاں دے نصیب بہتر بنا دینا۔ اللہ کریم آندے نے تسی جنہ زیادہ استغفار کرو گے میں اونیاں ہی اپنی رحمتاں زیادہ تہاڈے تے نازل کر دیاں گا۔ اللہ اکبر۔ تے آکھیا کنوں ہے ربنا، یہ آکھیا رب ہے کون؟ چونکہ نوح علیہ السلام بھی بلامن تے ربنا، آدم علیہ السلام بھی بلامن تے ربنا، یوسف علیہ السلام بھی آکھل دے آکھر ربنا، آدم ابراہیم خلیل اللہ بھی آکھل دے ربنا، بلکہ میں تے کیا کرنا اگر وہ رب نہ ہوئے، رب نہ ہوئے، اے زمین فرش نہ ہوئے، اسمان چھت نہ ہوئے، درختان دے پتیاں دیاں ترتیبہ نہ ہون، اور سورج دے اندر گرمی نہ ہوئے، اور جناب چاند دے اندر سردی نہ ہوئے، اور درختان دے پھلاں دے اندر مٹھاس نہ ہوئے، دریاواں دیاں روانیاں نہ ہون، لہراں دا مد و جزر نہ ہوئے، آنکھوں کے جتھے لکھے ہے اللہ فرماؤں دینے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان، اگر رب نہ ہوندا اے ریت سمندر چل دے پہنے اور ان دے اندر کھارا مٹھا پھکا پانی چل رہا ہے، لیکن پانی دی جرت نہیں کہ دوسرے پاسے نو مل جائے، اگر رب نہ ہوئے تے پانی آپس دے اندر خلط ملط ہو جائے۔ یہ ساریاں رب دیاں قدرتاں نے، رب موجود ہے، اور رب دا اگر کوئی انکار کر دے تے ان دا اسلام نال تعلق ہوئے، تو اس رب نو آواز دیتی ہے
آکھیا ربنا، اے رب ہمارے، تے پھر تسنیہ دے لفظ استعمال کیتے نے، اس واسطے گھر والیاں ساریاں دعا وچ شامل کرنا چاہیے۔ پھر ایک دو دن دی گل نہیں، اور دوجی گل یہ صاحبن ہوئی ہے، نبی غلطی نہیں کرتا، نبی غلطی نہیں کرتا، کیوں؟ اللہ کریم انہاں دی رہنمائی براہ راست کر دینے، یہ صاحبن اجتہادی چیز ہوئی ہے، لیکن آدھے نے خاصاں دی گل عام نہیں کری دی، لوگ سیانے آندے رب نے کھادا تا درخت دا پھالیے تھوڑا جہا اور کیڑا، انہاں نے کوئی اور کام کر لے، مراد ہے کہ انہاں کیڑا نہ کوئی چوری نہ ڈاکہ نہ جھوٹ نہ تفانگ نہ فراڈ نہ سود نہ ساریاں چیزاں کچھ بھی نہیں۔ یہ وڈیاں دی گل چھوٹی جی بھی گوارا نہیں ہوندی، جویں میں تانوں دسیا سی کہ لیلا تے مجنوں نو لتر پہ پیندے سی فوجی صاحب، ہر بندہ جندہ چارہ چلیا، کوئی اٹ مارے، کوئی روڑا مارے، کوئی سوٹا مارے، چپ کر کے پیا، چپ کر کے تے کولوں لیلا لنگی، انہیں پھول سٹ دیتا تو انہیں باں شروع کر دیتی، تے بعد میں جدوں ملاقات ہوئی وہ کی گل ہے، میں تو پھول ہی سٹیا ہی، انہیں آکھیا چپ کر جا، دوجیاں دیاں ڈانگاں دے نالوں تیرے پھول نے زیادہ اثر کیتا ہے، پھول نے زیادہ اثر کیتا ہے، جڑا خاص الخاص بندہ ہوئے نا، اون دے والوں اگر کوئی تکلیف پہنچے تے بندہ زیادہ محسوس کرتا ہے، زیادہ محسوس کرتا ہے، تے بیگانے جو مرضی کر لین تے کدی بھی بندہ محسوس نہیں دے کردا، اس واسطے آندے نے خاصاں دی گل عام نہیں کری دی، لوگ سیانے آندے یہ خاص انبیاء دا ایک مقام تے مرتبہ ہے، لیکن انہوں نے بھی استغفار والی حد کر دیتی ہے کہ آندے نے 300 سال تک آدم علیہ السلام روئے، تے پوری کائنات دے اگر آنسواں نو اکٹھا کیتا جائے تے داود علیہ السلام دے آنسواں دا مقابلہ نہیں کر سکتے، اگر داود علیہ السلام دے پوری دنیا دے آنسواں نو جوڑ دیتا جائے تے آدم علیہ السلام دے رومن دا مقابلہ نہیں کر سکتے۔ 300 سال یار ایک دو دن دی گل نہیں دے، 300 سال تے آکھے آگی ربنا سلامنا، اللہ ظلم کر بیٹھا، حالانکہ ظلم ہے نہیں لیکن انہوں شمار کر لے آئے، اللہ اپنی جان تے کر بیٹھا، میری بیوی تے ہو گئے ہیں، اللہ کریم جی دو چیزاں لوڑی دیاں نے، وَإِن تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اللہ تو سانو معاف نہ کیتا تے رحم نہ کیتا، کیونکہ جدوں لوہا گرم ہوئے اوندے اتے سٹ ماریے تے جو بنائیے بن جاندے۔ حضرت حسن رضی اللہ عنہ اج لونڈی آئی کپڑے پائے مہمان بیٹھے تے سالن دا پیالہ ڈگ پیا، کپڑے خراب ہو گئے، لونڈی نے ویکھیا چہرے تے تاثر بدل گئے نے، بعد دے سزا ملے گی تے فوراً کی آندیاں نے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ، جڑے اللہ والے لوگ ہوندے نے غصے نو پی جاندے نے۔ جدوں قرآن سنیا حضرت حسن رضی اللہ عنہ نرم ہو گئے، چہرے دے تاثر بدل گئے، لونڈی نے ویکھیا چودھری دی طبیعت کوئی ٹھیک ہو گئی ہے تے پھر کی آندیاں نے وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، اگر غصہ ٹھنڈا ہو گیا بعد سزا نہ ملتی ہوئے تے نال آندیاں نے غصہ تے ٹھنڈا ہو گیا پر اللہ والے معاف بھی کر دیندے نے۔ تے جدو انہیں جملے آکے حضرت حسن رضی اللہ عنہ انہاں دا ہور جناب غصہ ٹھنڈا، آدھے لونڈی میں تینوں معاف کر دیتا ہے تے
کہ جدوں ویکھے آج نرمی ہے کہ آدیاں نے واللہ یحب المحسنین، اللہ کریم معاف کرنے والیاں نو پسند کر لیندا ہے۔ کہ حضرت حسن فرماؤندے نے جا لونڈی میں تینوں آزاد بھی کر دیتا ہے، آزاد بھی کر دیتا ہے۔ اور دو چیزاں رب کو منگی ہے، گناہاں دی معافی منگی ہے، دوجا رحم دی اپیل کریے نا، رحم دی اپیل رحم جیڑا ہے ان دی ڈیٹیل پھر کدی ذکر کراں گا۔ رحم دے نال رشتے سارے جڑے ہوئے نے، چاچی مامی تے ماسی تے پھوپھی تے خالہ سارے رشتے رحم دے نال 62 رشتے جڑے ہوئے لے۔ اور اوتھے سوال کی کردا ہے، رحم دی اپیل پیا کردا ہے۔ آدم علیہ السلام نے رحم دی اپیل کیتی ہے۔ اللہ کریم آندے نے او میرے بندے، میرے آدم جی، میرے نبی جی، تسی رحم دی اپیل کر دیتی ہے، میں رب نے معاف کر دیتا ہے، میں معاف کر دیتا ہے۔ تے پھر اتھوں چلدے چلدے عرفات دے اندر، عرفہ دا معنی ہی پہچان ہوندا ہے، دوواں دی اما ہوا تے بابا آدم دی ملاقات ہو گئی، اتھے مقام توبہ بھی ہے۔ الحمدللہ اللہ موقع دیتا ویکھ کے آئے تے عرفات دا معنی ہی ہے وے۔ اس تو بعد دے اندر زندگی گزارنی شروع کر دیتی، اور زندگی بھی 1000 سال تو اوتا لنگ جاندی اگر ویکھیے تا 300 سال تے رومنا ہی رومنا تے وکھرے رہنا ہے، پھر کٹھے رہنا ہے سارا معاملہ۔ اور پھر آدم علیہ السلام اتھے رہن لگ پہ، اللہ کریم نے پھر اولاد عطا کی تھی آدم علیہ السلام نو، اور اولاد دی تعداد 80-40 جوڑے نے۔ اور پھر حابیل و قابیل دا واقعہ بھی ہوندے وچ، شیس علیہ السلام پھر آدم علیہ السلام دے بعد دے اندر بیٹے، اللہ نے انہاں نو پیغمبر بنایا۔ باقی انشاءاللہ پھر کدی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔